السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ہند کو اسلامی و دینی چینل ہوتا تستا اپڑا پرا محمد فاروق عرف بابو تنولی ایک مرتبہ پھر اپنے پراواں واسطے نماز دے متعلقہ بہت ہی ضروری اور اہم مسائل کے حاضر تھے. اللہ تبارک و تعالی دی دربار بچ دعا کر دے کہ اے رب کائنات سارے مسلمانہ کا غیب دے خزانے بچا وسعت والا رزق عطا فرما اور ہدایت کاملہ نصیب فرما. تو آج میں بہت ہی ضروری مسائل کے اپنے پراواں واسطے حاضر ہوئی جے نماز دے متعلقہ تھے. اگر اینڈ تک آخر تک ویڈیو دیکھ لے تو مسئلہ سمجھ اے جلا. اگر تسی ویڈیو آخر تک نہ دیکھی تو مسئلہ تساں کا سمجھ نہ لگی. اور اگر تسی چاہتے کہ کل تساں کا دوبارہ اسی طرح دا مسئلہ کوئی اور ملا, دین دے متعلقہ معلومات ملے, دین دے متعلقہ تساں کا انفارمیشن ملا, تو پھر تسی جڑا تھے سبسکرائب کرے چینل کا اور گھنٹی والا جڑا بٹن تھا اس پہ اس طرح ہاتھ مار چھوڑے تو تساں کا ہر روز نئی ویڈیو پہنچ لی. چلو آج دا مسئلہ سب تو پہلا مسئلہ یہ ہے کہ آیا اسیں نماز دی حالت بچے اپنی نگاہ کتھا رکھنی. سوال تھا کہ نہیں, آیا نماز دی حالت بچے اسیں اپنی نگاہ کتھا رکھنی, اپنی اکھیں اسیں توجہ کس طرف رکھنی. سمجھ آئی کہ نا, نگاہ کتھا رکھنی یعنی اکھیں اسیں کدھر بیہنا, اپنی زبان بچے آہ دیں اسیں کس طرف دیہنا, کیڑے پاسے دیہنا اسیں. تو مر جتنی بھی پراس ہونے دے جس وقت حالت قیام بچے تھے, حالت قیام سمجھ دے اسی نمازہ بچے کھلتے دے, کھلنوں دی صورت خواہ سورہ فاتحہ تے سورت پڑھنوں دی تھی, خواہ رکوع کرنے تو بعد جس لئے اسی اٹھ کے کھل دے. انہاں دو صورتاں بچے اسی اپنی نگاہ جڑی تھی نا اس سجدے والی جے چ رکھونے, اسی سجدے والی جگہ درے دیہونے. قیام دی حالت بچے, کھلنوں دی حالت بچے اسی کدھر دیہونے, سجدے والی جگہ درے دیہونے. اور قعود دی حالت چے, بیٹھنوں دی حالت چے, خواہ دو سجدوں دے درمیان بیٹھنا ہو, خواہ او قاعدہ درمیانی قاعدہ ہو یا جڑا تھے آخری قاعدہ ہو, انہاں دو قاعدوں دے درمیان بیٹھنے دے درمیان استی نگاہ اپنی گود وچ ہونی چاہیے دی. استی نگاہ کو ہونی چاہیے دی, اپنی چولی وچ ہونی چاہیے دی, اپنی زبان وچ کو ہونی چاہیے دی, اپنی چولی وچ. دو یہ مسئلہ تو سمجھ آئے گا. کھلنے دے درمیان اسی کتھا بیٹھنا سجدے والی جگہ تے, بیٹھنے دے درمیان اسی کتھا بیٹھنا اپنی چولی وچ. دوسرا مسئلہ بہت ضروری تھا, اس کا بھی سمجھے کہ بعض لوگ ہوندے نماز پڑھ دے وقت اکھیں بند کر چھوڑ دے. کیا کر دے؟ اکھیاں کا بند کر چھوڑ دے. نماز پڑھ دے وقت اکھیاں کا بند کر چھوڑ دے. آیا نماز دے دوران اکھیں بند کرنی جائز تھی یا ناجائز تھی؟ یہ مسئلہ تھا. علماء لکھتے, فقیہ حضرات لکھتے کہ اکھیں بند کر کے نماز پڑھنا مکروہ تنزیہی تھے. کہ سجدے قیام دے دوران سجدے والی جگہ تے دیکھنا, قید دی دوران گود بچے دیکھنا, چولی بچے دیکھنا مستحب تھے. جس لئے اکھیں بند کر چھوڑنے تو مستحب ضائع ہو گیا. سمجھ آئی؟ تو لہذا اکھیں بند کر کے نماز پڑھنا مکروہ تنزیہی تھے. لیکن اگر ایک صورت اس طرح تھی کہ اسی اکھیں بند کر دے, اس نالے خشوع اور خضوع دی زیادتی ہوندی, اس نالے جڑا تھا نا تعلق مع اللہ دی زیادتی ہوندی, اس نالے کیفیات جڑی تھی نا مزید اللہ دے نیڑے ہوندی, اس طرح گنجائش لکھی تھی علماء نے. امید تھی مسئلہ سمجھ آئی ہوگا. اگر مسئلہ تمہیں سمجھ آ گیا دعا پڑھا کا ضرور پہنچانا, شیئر نہ کر دے تسی, شیئر ضرور کر دے ہمارے پرا. السلام علیکم ورحمۃ اللہ.